جلال ہو میرے غوث جلی کا مدا خان ہے اشان اللہ تعالیٰ دے بلیاں دے بلی غوثہ دے غوث جناب غوث پاک رحمت اللہ تعالیٰ حضرت غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ ہر مہینے دی 10 تاریخ تے رات 11ویں نوں نبی پاک علیہ السلام دا میلاد منانے ہوئے میلاد دے نال تے لنگر پکانا میلاد دے نال تے مہمانوں نوں بلانا میلاد دے نال تے فنکشن کرنا میلاد دے نال تے محفل جناب غوث پاک رحمت اللہ علیہ مہانہ کرتے ہوندے سن اور اپنے نانا جان کالی کملی والے وسطوحا دے چہرے والے واللیہ دی زلفاں والے حامیم دے کندل والے علم نشرہ دے سینے والے ورفانا لکا ذکرن دے تاج والے آپ کا میلاد حضرت غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ ہر مہینے دی 10 تاریخ دے رات 11ویں نوں منانے نے پے اور نبی پاک علیہ السلام نے ایک روایت کے مطابق خواب کے اندر آ کے ارشاد فرمایا اے میرے بیٹے عبدالقادر جیلانی تو ہر مہینے دن 10واں میں رات 11ویں ہے میرا میلاد منانا میں ہن کے اس میلاد منان دی برکت نال رات 11ویں ہوندی ہے اور قیامت تک لوگ تینوں 11ویں والا پیر کہہ کے بلاتے رہے سبحان اللہ 11ویں شریف کتنا چلی کیوں چلی کس طرح چلی میں تو ذرا تھوڑا جہا اس دے بارے عرض کرتا ہوں 11ویں شریف کیوں شروع ہوئی کتھوں شروع ہوئی کنے شروع کیتی تے کس طرح شروع ہوئی ایلیاں بڑیاں وجوہات نے اور بڑیاں دے بارے روایات نے میں سب تو پہلے عرض کرنا جس طرح کہ بزرگاں نے حکم فرمایا سی ایک روایت دے مطابق حضرت غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ نے جڑا 12 سال دا ڈوبیا ہویا بیڑا تاریا سی اور یہ جڑی گل ہے نا یہ بڑے بڑے ولیاں نے اپنی کتابوں میں لکھی ہے بڑے بڑے ولیاں نے اللہ تعالیٰ دے بڑے بڑے نیک بندیاں نے محدثین نے مفسرین نے اپنی کتابوں میں لکھی ہے کہ جناب غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ نے 12 سال دا ڈوبا ہویا بیڑا تاریا سی غوث پاک رحمت اللہ تعالیٰ نے 3 دعاواں کیتیاں اللہ پاک نے اپنے پیارے غوث جناب حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی دعا دی برکت نال اس مائی صاحبہ دے پتر دے 12 سال دے ڈوبے ہوئے بڑے نو تا چڑھیا ایک روایت مطابق حضرت غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ دی روح نو اصالہ ثواب دے واسطے اس مائی صاحبہ نے 11ویں دا ختم شروع کیتا اور نا دولہ سی نا دولہ اگر تسی غور کرو تے او دولہ جناب غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ دا مرید جنوں آج شاہ دولہ دریائی کہندے نے اور انہاں دا مزار گجرات شہر کے اندر ہے سمادر آدیارمی فنکشن کرتے لنگر پکاتے سنہ سخاوت کرتے ہوتے سر یہ حقیقت ہے کہ نبی پاک علیہ السلام دا میلاد مناتے ہوتے سر سبحان اللہ بولو حضور دا میلاد منانا ہے تو صدیاں پرانا طریقہ ہے نبی کریم علیہ السلام کی تشریف آوری حضور علیہ السلام دا میلاد خوشی دا موقع ہوتا ہے اسی تو سال بعد حضور علیہ السلام دا میلاد منانے ہیں پیرہ دے پیر جنہاں دی 11ویں شریعت دلانے ہیں پہ حضرت غوث پاک ہر مہینے حضور دا میلاد مناتے ہیں سارے جگ وچ پئیاں نے دعایا کہ آمنہ دا چند چڑھیا سارے جگ وچ پئیاں نے دعایا کہ آمنہ دا چند چڑھیا جنہاں دا ذوق ہے میں پڑھن دا ہو چپ نہ رہا جے جنہاں دا نہیں بے شک ہو چپ کر کے بیٹھے رہا انہوں مرضی ہونا دی کبھی نیکی کرن دا موڈ نہیں بھی ہوندا ذکر مصطفیٰ دی محفل ہوے تے پھر اللہ تعالیٰ دی ذات بابرکات دے پیارے محبوب نو راضی کر لو مل کے بولو سارے جگ وچ پئیاں نے دعایا کہ آمنہ دا چند چڑھیا سارے جگ وچ پئیاں نے دعایا کہ آمنہ دا چند چڑھیا